والله يدعو إلى دار السلام ويهدي من بسم الله الرحمن الرحيم ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون واجب الاحترام اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دبا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی صاحبوں اور عزیز ساتھیوں، رمضان المبارک دے بعد یہ تیسرا مہینہ ذوالحجہ دا قریب تو ہی عید الاضحیٰ گزری ہے۔ اس ذوالحجہ دے مہینے دے اندر ذوالحجہ نو سیدنا حضرت عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو بے دردی دے نال شہید کیتا گیا۔ اسلامی مہینہ ذوالحجہ دا اور اس مہینے دی 18 تاریخ موقع مناسبت دے حوالے نال میں معروضات اور گزارشات کرنا چاہنا۔ آج 15 ذوالحجہ ہے، 3 دنوں دے بعد 18 ذوالحج اور اس تاریخ نو حضرت عثمان نو بڑی بے دردی نال شہید کیتا گیا۔ حضرات، کون پیارے عثمان رضی اللہ تعالی عنہ نے اللہ نے بڑا مقام عطا فرمایا، پیارے عثمان نو بڑی شان عطا فرمائی حضرت عثمان بن عفان نو رضی اللہ تعالی عنہ۔ بڑے مالدار صحابی سن، اللہ دے رستے اندر بہت زیادہ خرچ کرنے والے حضرت عثمان نے رضی اللہ تعالی عنہ۔ کسے مقام تے خود رب العالمین نے بیان فرمایا کہ جتھے عثمان حاضر نہیں اوتھے رب اپنے نبی نو فرما رہے نے، سونیا اگر صحابہ تو بیعت لے رہے ہو، عثمان حاضر نہیں ہے تے ایک اپنا ہاتھ اپنی طرفوں کر لو اور دوسرا ہاتھ حضرت عثمان دی طرفوں تسی حاضر کرو۔ مقام اور شان
بیت رضوان حدیبیہ دا مقام ہے، جدوں نبی علیہ الصلوۃ والسلام نے مکے دی طرح بھیجیا سفیر بنا کے حضرت عثمان نو، تو افواہ پھیلائی گئی کہ حضرت عثمان نو شہید کر دیتا گیا ہے۔ تو نبی پاک علیہ الصلوۃ والسلام نے بایاں ہاتھ اپنا اور درمیان جو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دے ہاتھ آئیے، اللہ دے قرآن نے اس بیت نو اس طرح بیان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے اے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی اعلان فرما دیو، فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فأنزل السکینۃ علیہم وأثابهم فتحا قریبا۔ اے آیت مبارکہ رب نے اودو نبی تے نازل فرمائی جدوں آقا علیہ السلام اپنے سجے ہاتھ نو حضرت عثمان دا ہاتھ بدلا رہے نے، اپنے دائیں ہاتھ نو نبی علیہ السلام فرما رہے نے کہ اے حضرت عثمان دی طرفوں ہے رضی اللہ تعالی عنہ۔ رب العالمین نے پیارے عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ نو مقام عطا فرمایا، بڑیاں شانہ عطا فرمائیاں۔ کون؟ حضرت عثمان نے، میرے پیغمبر دے دوہرے داماد نے، سیدہ رقیہ اینا دے نکاح دے اندر جدوں او سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہ دنیا تو چلیاں گئیاں، نبی پاک علیہ السلام نے یکے بعد دیگرے دوسری بیٹی حضرت سیدہ ام کلثوم رضی اللہ تعالی عنہ دا نکاح کر دیتا ہے۔ اے اعزاز ملے ہے، اور سارے صحابہ عظمت والے نے، سارے صحابہ شان والے نے۔ خلیفہ اول حضرت ابو بکر صدیق دا مقام بڑا، خلیفہ دوم حضرت عمر بن خطاب دا مقام بڑا، حضرت عثمان رضی اللہ تعالی عنہ او ہستیاں او نبی دا صحابی ہے جنہوں اعزاز ملے ہے تے نبی دے دورے دماد دا اعزاز ملے ہے۔ ایک کسی اور صحابی دے حصے اندر نہیں آیا۔ آئیے ذرا غور کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام دا اے صحابی عظمت والی اور شان تے مقام والی گل کریے، پیارے عثمان رضی اللہ تعالی عنہ دے بارے میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنی زندگی مبارک دے اندر ہی نا حضرت عثمان نو شہادت دیاں خوشخبریاں دے دیتیاں نے، بشین گوئیاں فرما دیتیاں نے۔ کس طرح؟ ایک دن دا ویلا میرے تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم انج میرے آقا علیہ السلام تر دے جا رہے ہیں، نال حضرت ابو بکر صدیق نے، حضرت عمر رضی اللہ تعالی عنہما بھی نے، تیسرا صحابی ہے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ۔ میرے پیغمبر علیہ السلام چل دیاں انج جناب احد پہاڑ تے پہنچ جاندے نے۔
احد پہاڑ تے پہنچے نے تے جناب پہاڑ تے لرزہ داری ہو گیا، پہاڑ کمبنا شروع کر دیندا ہے، پہاڑ کب آنا شروع کر دیندا ہے۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے پہاڑ نو مخاطب کر کے آکھیا احد پہاڑ، فرمایا اس بت احد، اس بت احد، اے احد رک جا، ٹھہر جا، تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی کھڑا ہے، ایک صدیق کھڑا ہے تے دو شہید کھڑے نے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ الصلوۃ والسلام اپنی زندگی مبارکہ دے اندر شہادت جناب پیش گوئیاں فرما رہے ہیں، فرمایا اے پہاڑ رک جا، تینوں پتہ نہیں تیرے تے ایک نبی ہے، یعنی میں محمد صلی اللہ علیہ وسلم تے دوسرے حضرت صدیق اکبر نے ماں جی عائشہ رضی اللہ عنہا دے بابا تے دو شہید، ایک حضرت عمر تے دوسرا حضرت عثمان رضی اللہ تعالی عنہما۔ میرے نبی نے پشین گوئیاں فرما دیتیاں نے۔ ایک اور بات سننا، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام پشین گوئی شہادت دی دے رہے ہیں، آقا فرمایا اے پیارے عثمان، ایک جدوں دورہ خلافت آئے گا نا، تیری حکومت آئے گی نا، تے اے پیارے عثمان اللہ تو انہوں ایک کرتا پہنائے گا، تے لوگ او جڑے بلوائی نے وقت حاضرہ دے جڑے لوگ ہوں گے او تواڈا کرتا اتارنا چاہیں گے، انہاں نوں ایک گل وارا نہیں کھائے گی، تے کرتا تسی اتارنا نہیں۔ اللہ اکبر، میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اس مقام تے بھی پشین گوئی فرمائی ہے۔ اللہ اکبر، کون؟ حضرت عثمان رضی اللہ تعالیٰ، اینا مقام اینی شان، نبی پاک علیہ الصلوۃ والسلام جدو جنگ بدر ہوئی نا، سیدہ رقیہ رضی اللہ تعالیٰ عنہ بیمار نے، تے حضرت عثمان فرماندے نے میں بھی میدان بدر اندر جاواں گا، کفار دا مقابلہ کراں گا۔ آقا فرماندے نے پیارے عثمان کوئی گل نہیں، تو گھر دے اندر رہ، کیونکہ میری بیٹی رقیہ بیمار ہے، رقیہ دیاں بیمار پرسیاں کرنیاں نے، سیدہ رقیہ دیاں خدمتاں کرنیاں نے۔ اے پیارے عثمان، جو اجر و ثواب میدان بدر اندر جان والے صحابہ نو ملے گا، برابر دا اجر رب تینوں بھی عطا کر چھڈے گا۔ نصیب اور مقدر دی بات، گھر بیٹھے ہاں بدری صحابہ دے برابر اللہ اجر دے رہنے، تے سونے ہم اللہ نے اگر فتح دے دیتی تے مال غنیمت دے بارے کی خیال ہے؟ حضرت عثمان دے بارے نبی پاک فرمایا اے پیارے عثمان، جنہ اجر و ثواب اللہ بدری صحابیاں نو عطا کرے گا، برابر دا تانوں گھر بیٹھے ہی عطا کر چھٹے گا۔ رہی گل مال غنیمت دی، جتنا حصہ بدری صحابہ نو آئے گا، برابر دا تانوں بھی دیتا جائے گا۔ اے نے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، میرے آقا علیہ السلام اپنے دماد دی بڑی قدر کر دینے، حضرت عثمان دا بڑا حیا میرے پیغمبر علیہ السلام کر دینے۔ ایک دن محبوب علیہ السلام کار دے اندر تشریف فرمانے، مما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا بھی نے میرے آقا علیہ السلام تشریف رکھ دینے، انج لیٹے ہوئے نے میرے محبوب علیہ السلام دے، انج پنڈلی مبارک دوں، پیر مبارک دوں انج کپڑا ہٹیا ہویا تے محبوب علیہ السلام انجی لیٹے ہوئے نے۔ انج دروازہ کھٹکیا، دستک آئی، آواز آئی ہے تے میرے آقا علیہ السلام فرمایا کون ہے؟ فرماندے نے میں ابو بکر صدیق آیا ہاں
رضی اللہ تعالی عنہ میرے آقا علیہ السلام نے اجازت دے دیتیاں نے آ جاؤ. حضرت صدیق اکبر داخل ہو جاندے نے آن کے بیٹھ گئے. تھوڑی دیر بعد پھر دروازے تے دستک آئی تے میرے آقا علیہ السلام فرمایا کون ہے؟ تے جواب آیا کہ عمر آیا وہاں رضی اللہ کہہ دیو رضی اللہ تعالی عنہ. میرے آقا علیہ السلام نے فرمایا اے پیاری عائشہ رضی اللہ عنہا دروازہ کھول دیو میرے عمر نو اندر آن دیو. حضرت عمر بھی آئے تے آقا اونجی لیٹے رہے. پنڈلی تو کپڑا ہٹے آئیے تے میرے آقا علیہ السلام لیٹے رہے. ان تیسری مرتبہ دروازے تو آواز آئی دستک آئی ہے. نبی علیہ السلام دے زوجائے محترمہ میری تیری ماں عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ دروازے تے گئیاں تے پوچھیا کون ہے؟ فرمایا میں عثمان آیا رضی اللہ تعالی عنہ. اور سونےوں گل سنیا جے میرے پیغمبر فرمایا اے عائشہ اے ہن کون دروازے تے آیا ہے؟ تے ماں جی فرماندیاں نے سونیاں حضرت عثمان آئے نے. پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ رک جا اجے اجازت دینی اجے نہ اندر آن دے آجے دروازہ نہ کھولے آجے. میرے آقا علیہ السلام جلدی نال اٹھ کے بہ گئے تے محبوب علیہ السلام نے جلدی نال اپنی پنڈلی تے کپڑا درست کر لیا. میرے نبی نے اپنے پیراں تے کپڑا پا لیا پنڈلی تے کپڑا پا لیا. جدوں درست ہو کے بہ گیا نا تے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عائشہ اجازت دے دیو عثمان بھی آ جائے رضی اللہ تعالی. کی مسئلہ پکھے نہیں چل دے تے چلا دیو سارے پکھے چلا دو. حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو اجازت دیتی تشریف لے آئے. تھوڑی دیر بعد حضرت صدیق اکبر فرمان لگے سونےاں اچھا پھر مینوں اجازت میں چلے ہاں. جی ٹھیک ہے. حضرت ابو بکر صدیق چلے گئے. حضرت عمر بھی اجازت لئی تے واپس چلے گئے تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تھوڑی دیر بعد اے بھی آندے نے سونےاں میں بھی جانا چالنا. حضرت عثمان بھی چلے گئے. تینوں صحابہ چلے گئے میرے پاک پیغمبر علیہ السلام دے. جدو تینوں صحابی چلے گئے نا اماں جی عائشہ میرے نبی دے کول آن کے بہ گئیاں. فرمایا سونےاں ایک گل پوچھنا چاہنیاں اگر اجازت ہوئے دے. فرمایا جو پوچھنا ہے عائشہ پوچھ لے میں جواب دیاں گا. ماں جی فرماندیاں نے میری آنکھاں نے عجیب منظر تکے ہے. فرمایا عائشہ کیڑا؟ ماں جی فرماندیاں نے سونےاں میرے بابا ابو بکر صدیق آئے تہاڈی پنڈلی تو کپڑا ہٹیا ہی رہا تے تسی اونجی لیٹے رہے ہو. تے حضرت عمر آئے رضی اللہ تعالی عنہما تسی اونجی لیٹے رہے پنڈلی تو کپڑا اونجی ہٹیا رہا. پاک پیغمبر علیہ السلام نو تیسری گل کی سونےاں جدوں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آئے نے تے تسی جلدی نال اٹھ کے بہ گئے ہو تے اپنی پنڈلی تو کپڑا درست فرما لے آئے. سونےاں عجیب ہی منظر ویکھن نو ملے. گل کی یہ وجہ کی ہے میرے نبی علیہ السلام فرماندے نے اے پیاری عائشہ میں عثمان تو حیا کیوں نہ کراں. میرے عثمان تو حیا رب دے نوری فرشتے بھی کر دین.
میں عثمان تو حیا کیوں نہ کراں رضی اللہ تعالی عنہ تے اینا تو حیا تے آسمانہ دے فرشتے بھی کر دینے اللہ اکبر اللہ میرے محبوب پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن نازل کر کے فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اس یبایعونک تحت الشجرۃ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا میرے پاک پیغمبر علیہ السلام تے اللہ نے قرآن دی آیت نازل کی دی ہے اپنی رضا دا اعلان فرمایا جدوں عثمان بیت رضوان موجود نہیں تے رب فرما رہے ہیں نبی فرما رہے ہیں میرا عثمان بھی موجود ہے اللہ فرماندے نے سارے صحابہ دے ہاتھ موجود نے میں عثمان تے بھی راضی تے اینا سارے صحابہ تے بھی راضیاں اللہ اللہ کون حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک دن نام حضرت مرہ بن کعب رضی اللہ تعالی عنہ حدیث پاک دے راوی نے جگہ دے پیر علیہ السلام تشریف فرمانے تے بیٹھے ہیں میرے آقا علیہ السلام فرماندے نے ایک وقت آئے گا جدوں جناب فتنے رونما ہون گے فتنیاں دا دروازہ کھلے گا تے انج قریب تو ایک آدمی گزردا پیا انج جناب منہ لپیٹیا ہوا پہچان نہیں آ رہی تے انج بکل ماریے نبی پاک علیہ السلام فتنیاں دا تذکرہ کر رہے ہیں کہ فتنیاں دا دروازہ کھلے گا تے او جڑا شخص جا رہا ہے اودوں او حق تے ہوئے گا اودوں او سچ تے ہوئے گا میرے آقا علیہ السلام نے جدوں اشارہ کر کے فرمایا نا جدوں فتنیاں دا دور آئے گا نا فتنیاں دے دروازے کھلن گے اے آدمی حق تے ہوئے گا سچ تے ہوئے گا میرے پیارے حضرت مرہ بن کعب رضی اللہ تعالی عنہ نے جدوں سنیا نا جلدی نال اٹھے دوڑ کے گیا میں انہوں جا کے دیکھے ہے انج چہرے تو کپڑا ہٹایا تے او حضرت عثمان سن رضی اللہ تعالی تحقیق ہو رہی ہے کہ کون سے صحابی ہے جدے بارے نبی علیہ السلام فرما رہے ہیں جدوں فتنیاں دا دور آئے گا دروازہ کھلے گا فتنیاں دا اے آدمی حق تے ہوئے گا سچ تے ہوئے گا دیکھیے تے صحیح کون ہے جدوں چہرے تو کپڑا ہٹایا تے حضرت عثمان سن اجے بھی نہیں گل رہن دیتی ذرا برابر بھی شک نہیں آیا انج چہرے نو پکڑے ہے حضرت مرہ بن کعب نے نبی پاک علیہ السلام وال کیتا سونیا ایس آدمی دے بارے کہندے ہو آقا فرماندے نے نام جدوں فتنیاں دا دروازہ کھلے گا اے ہوئی میرا عثمان او دو حق تے ہوئے گا رضی اللہ تعالی نبی پاک علیہ السلام دے بعد دورہ خلافت دورہ حکومت حضرت ابو بکر صدیق دی رضی اللہ تعالی عنہ حضرت ابو بکر صدیق نے حکومت کی تھی یہ 2 یا 2.25 سال تقریباً حضرت عمر حضرت صدیق اکبر دا دور خلافت ہے 2.25 سال دا حضرت صدیق اکبر دے جان دے بعد حضرت عمر دیواری آئی حضرت عمر رضی اللہ تعالی عنہ دا دور حکومت والا اینا دا جڑا دور ہے او 10 سال دا کنے سالاں دا حضرت عمر نے حکومت کی تھی 10 سال تے حضرت صدیق اکبر نے حکومت کی تھی 2 یا 2.25 سال یہ کنے سال ہو گئے بھئی 12 سال 12.25 سال یا 12 سال گزرن دے بعد ہن پیارے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دیواری آ گئی
حضرت عثمان رضی اللہ تعالی عنہ پیارے صدیق اکبر نے حکومت کی تھی، دنیا تو آخر چلے گئے، فاروق اعظم چلے گئے، خلیفہ سوم میں حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دا دورہ دماد حضرت عثمان رضی اللہ عنہ نے 12 سال حکومت کی تھی۔ کنے سال ہوئے؟ 12 سال۔ انہاں دے دور دے اندر پہلے جڑے 6 سال نے بڑے پیارے انداز نال گزرے نے، بڑا سکون ہے، بڑا چین ہے، بڑا اطمینان ہے، کوئی فتنہ بازی نہیں، کوئی پریشانی نہیں، کوئی قتل و غارت نہیں۔ پہلے 6 سال جڑے نے بڑے ہی پر امن گزرے نے۔ تے انہاں یہودیاں بلوائیاں نے ویکھیا اے جڑا عثمان دا دور آیا ہے، لوگ جوگ در جوگی اے دے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہوندے جا رہے ہیں، سارے سانو چھڑ دے جا رہے ہیں۔ جیڑی اے دی دعوت توحید و سنت والی اے نو مان دے جا رہے ہیں، علاقیاں دے علاقے مسلمان ہو رہے ہیں۔ عبداللہ ابن سبا اے منافق آدمی ہے، اے بےمان آدمی ہے، انہیں جناب مسلمانی دا لبادہ اوڑ کے تے جناب لوگانو خراب کرنا شروع کر دیتا ہے۔ منافقت دل دے اندر ہے، یہودی بےمان ہے تے ظاہری طور تے اپنے آپ نو مسلمان پیش کر رہے ہیں۔ اللہ اللہ تے انہیں جناب فتنہ دا دروازہ کھولیا، انہیں فتنہ برپا کرنا شروع کر دیتا ہے۔ اپنے چپ کے لوگانو آند ہے کہ اے جڑا عثمان رضی اللہ تعالی عنہ اے دی چدراٹ نو ختم کریے، وگرنہ اے دے سارے ہوندے جا رہے ہیں، توحید و سنت نو اپنا دے جا رہے ہیں۔ اللہ اللہ ایک دن حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جو خطبہ جمعہ ادا کرنے واسطے ممبر رسول تے آن کے کھڑے ہوئے تے ایک آسا پکڑے ہے۔ اے آسا کیڑا ہے؟ جڑا میرے نبی محمد علیہ السلام پکڑ کے خطبہ دیا کر دے۔ نبی دے بعد حضرت ابو بکر صدیق بھی اس آسے نو پکڑ کے خطبہ دیا کر دے، حضرت عمر بھی اس آسے نو پکڑ کے خطبہ ارشاد فرمایا کر دے۔ او ہوئی آسا جڑا حضرت عثمان نے پکڑے ہے تے اینا بلوائیاں نے پروگرام بنا لیا۔ اے جناب علاقے دا امن خراب کرن لگے نے، فتنے بازی پان لگے نے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے قریب آئے نے، اینا اس آسے نو پکڑیا تے تروڑ کے سوٹ دیتا ہے۔ حضرت عثمان نو آندے نے اسی تیری سلطنت نہیں ماندے، اسی تیری بادشاہت نو نہیں تسلیم کر دے۔ اینا جناب بہت بریاں باتاں کی دیاں تے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام نے فرمایا سی پیارے عثمان کوئی بھی گل ہوئے خون ریزی نہیں ہونی چاہیے دی، مدینہ پاک دے اندر قتل و غارت ہونی چاہیے دی نہیں، ماحول جڑا خوشگوار رہنا چاہیے، پر امن رہنا چاہیے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے ایک بات تے عمل کر کے دکھایا ہے۔ انہوں نے حالانکہ بہت بڑی جسارت کی تھی ہے، نبی پاک علیہ السلام دے ممبر تے حضرت عثمان رضی اللہ عنہ او ہستیاں، میں کہنا اتنے مالدار صحابی حضرت عثمان سن، اگر پورے مدینے نو با یک وقت جام کرنا چاہتے تھے، کسی دی طاقت نہیں سی کہ وہ جناب دوسری تیسری بات کردہ۔ حضرت عثمان رضی اللہ عنہ اینی پاور رکھن والے شخصیت سن۔ اللہ اللہ حضرت عثمان نے کوئی گل نہیں کی تھی، چپ کر کے خاموشی نال اٹھے نے، جب مسجد جو نکلے تھے اپنے گھر تشریف لے گئے، کتے فتنہ نہ کھڑا ہو جائے، کتے جناب قتل و غارت نہ ہو جائے۔ دوسرے صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین انہاں گل کیتی بھی ہے پیارے عثمان
اگر تسی اجازت دیو تے اسی انہاں دا مقابلہ کرنے ہاں۔ میرے آقا علیہ السلام دا پروانہ خلیفہ سوم فرماندے نے میرے نبی نے منع کیتا سی میں ایک کام نہیں کرنا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کار دے اندر تشریف لے گئے نے، ایتھے جناب انہاں بلوائیاں نے گھر دا محاصرہ کر لے آئے۔ حضرت عثمان دے بارے گل کردے نے، عثمان آج دے بعد تو گھروں باہر نہیں نکل سکدا، آج دے بعد تو چل کے آن کے مسجد اندر نماز نہیں ادا کر سکدا، آج دے بعد تو جمعہ نہیں پڑھا سکدا، آج دے بعد بیرے روما کھو تو پانی نہیں پی سکدا۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ تے انہاں بلوائیاں پابندیاں لگا دیتیاں نے، حضرت عثمان نو روک دیتا گیا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے ایک دن دیکھیا، 2 دن دیکھیا، 4 دن دیکھیا، کچھ دنوں دے بعد حضرت عثمان رضی اللہ تعالی عنہ انج کھڑکی جو باہر نکل کے انہاں بلوائیاں نو مخاطب کر کے فرماندے نے، او بلوائیو اے جڑا بیت مسجد ہے نا، مسجد دی جدوں جگہ تنگ پہ گئی، جگہ کم پہ گئی سی، میرے محبوب علیہ السلام نے فرمایا سی کیڑا آدمی ہے جڑا اے نال دا پلاٹ خرید کے تے اللہ دے رستے اندر وقف کر دے۔ او میں عثمان اسام او دو کھڑا ہو کے گل کیتی سی سونیاں، دوسرے تیسرے صحابی نو نہ کہ آجے میں کلا عثمان یہ پلاٹ خرید کے وقف کر دیاں گا۔ مسجد نبی نو وسیع کیتا گیا، نال دا پلاٹ خرید کے میں ہی وقف کیتا سی۔ آج تسی اوتھے 2 رکعت نماز نہیں پڑھن دے رہے، آج تسی اوتھے جمعہ ادا کرن نہیں دے رہا۔ حضرت عثمان اگلی گل کر دے لے، اے بلوائیو گل اے وے اے جڑے بیرا روم آئے نا، اے جڑا کھوئے نا میٹھے پانی دا کھوئے، اے کنواں میرے نبی علیہ السلام نے فرمایا سی کیڑا آدمی ہے جڑا اس کھونو خرید کے مسلمانہ لے وقف کر دے وے، مسلمانہ لے وقف کر دے وے۔ حضرت عثمان آندے نے میں ہی سانا جنہیں کلے نے کھونو جناب خریدیا تے اللہ دے رستے اندر وقف کر دیتا ہے۔ آج تسی میں نو اس کھو تو پانی بھی نہیں پران دے رہے۔ اینا پلوائیاں نے بڑے سخت بیان فرماندے نے عثمان بس آج دے بعد تو کروں باہر نہیں نکل سکدا۔ اینا نے قتل دے ارادے تے منصوبے بنا لینے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے سونے ہن کھانا بھی بند ہو گیا ہے، حضرت عثمان دا پینا بھی بند کر دیتا گیا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کوئی بات نہیں کر دے، کوئی جناب جھگڑے والی بات نہیں۔ قرآن دیاں ایتاں سامنے نے آندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ فرمایا کوئی گل نہیں، کھانا بند کر دیتا ہے انہوں نے، پینا بھی بند کر دیتا ہے، مسجد جانا بھی بند کر دیتا ہے، کھوتے جانا پانی لے آ کے استعمال کرنا بھی اے بھی بند کر دیتا ہے تے کوئی گل نہیں۔ رب نے فرمایا ایمان والے نماز پڑھ دینے تے صبر کر دینے تے اللہ صابر بندیاں دا ساتھ دیا کر دینے۔ اللہ اکبر۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ گھر دے اندر نے تے انہاں بلوائیاں محاصرہ کیتا، پیرے لگے نے تے دن گزر دے جا رہے ہیں، 10 دن نہیں، 20 دن نہیں، مہینہ نہیں، بلکہ 40 دن حضرت عثمان بن عفان دا پانی بند کر دیتا گیا رضی اللہ تعالی۔ کسے پوچھا حضرت عثمان رضی اللہ تعالیٰ پریشانی دے بڑی ہے، کاردہ اینا محاصرہ کیتا ہے، پیرے لگے نے
تے کھان نو کوئی چیز نہیں ملتی، پین نو کوئی چیز نہیں ملتی، تے تسی کھاندے ہو تے کی کھاندے ہو، پیندے ہو تے کی پیندے ہو، کیسا وقت گزر رہا ہے؟ اللہ اللہ۔ حضرت عثمان فرماندے نے تسی ایک گل پوچھ دے ہو کھان نو کی کھانا ہے، جدوں صبح دا وقت ہوندا تے میں روزہ ہی رکھ لینا ہوں، میں روزہ رکھ لینا، روزے دی نیت کر لئی دی، پیاس لگ دی ہے تے رب دی کتاب کلام اللہ قرآن پاک کھول کے اللہ دے قرآن دیاں تلاوتاں شروع کر دینا وا۔ کوئی معمولی بات نہیں، 40 دن کھان پین نہیں دیتا جا رہا، بند کر دیتا گیا ہے۔ حضرت انہاں دا تقوی اور بھروسہ اللہ دے، ساڈے تے تھوڑی جی کوئی پریشانی آ جائے، ہائے ہائے کدے او دے دروازے تے کدے او دے دروازے تے۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ آندے نے کہ میں روزہ رکھ لینا وا، میں جناب قرآن دی تلاوت کردا رہنا وا، وقت گزریا، ٹائم گزریا، انج جناب جمعہ دا دن آ گیا۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ صبح ماں جی سیدہ نائلہ نو مخاطب فرماندے نے، اے نائلہ کوئی دھلے ہوئے کپڑے دے دیتے جان، کوئی صاف کپڑے دے دے، میں زیب تن کر لاں، میں پہن لواں۔ ماں جی سیدہ نائلہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے، اے میرے سرتاج حضرت عثمان جی تسی نویں یا ستھرے صاف کپڑے پہن کے کی کرنا ہے؟ تو آڈے دیتے جناب مدینے دیاں کلیاں تنگ کر دیتیاں گئیاں میں، تو آنو مسجد تو روک دیتا گیا ہے، تسی کانو جمعہ پڑھن یا پڑھان جانا ہے۔ فرمایا اے نائلہ تینوں پتہ نہیں جمعے والے دن صاف ستھرے کپڑے پہننا میرے محمد دی سنت صلی اللہ علیہ وسلم۔ نویاں دی گل نہیں ہو رہی، صاف ستھریاں دی گل ہو۔ جمعے والے دن صاف ستھرے کپڑے پہننا میرے محمد علیہ السلام دی سنت ہے، تے نال خوشبو لگانا نبی علیہ السلام دی سنت ہے۔ اس واسطے میں پیارے نبی دی سنت عمل کرنا چاہنا ہوں۔ اللہ اللہ تے نال ہی اگلی گل کرتے ہیں، اے پیاری نائلہ گل سن لے، آہونے میں ستا ساں میری آنکھ لگ گئی سی تے خواب اندر مینوں میرے محمد مل کے گئے نے صلی اللہ علیہ وسلم۔ سونیا حضرت سید عثمان رضی اللہ عنہ سردار جی نبی پاک علیہ السلام کی فرما رہے سن، کلے ہی سن نال ہور بھی کوئی سی؟ سیدنا فرماندے نے میرے نبی دے نال حضرت ابو بکر صدیق بھی سن تے حضرت عمر فاروق بھی سن رضی اللہ تعالی عنہما۔ تے سونے کی آندے سن؟ حضرت عثمان فرماندے نے نائلہ منو خواب اندر میرے محبوب علیہ السلام ملے تے فرماندے سن، اے پیارے عثمان آج روزہ رکھے آجے نا، آج دا روزہ تسی ساڑھے کول آن کے افطار کرنا ہے، آج دا روزہ تسی ساڑھے کول آن کے افطار کرنا ہے۔ اللہ اللہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نے گل کیتی ہے تے اے سیدہ نائلہ ماں جی نائلہ رضی اللہ عنہ دیاں اکھاں چو آنسو نے، پیارے عثمان اینے دن ہو گئے نے، بلوائیاں نے جناب پابندیاں لگا دیتیاں، کھان نو شائع کوئی نہیں، پین نو شائع کوئی نہیں، اے سرتاج جی تے تسی بھی انج دی گل ارشاد فرما رہے ہو۔ سیدہ نائلہ سمجھ گئیاں کہ زندگی دے سام پورے ہو رہے نے، جدو خواب دے اندر ہی نبی پاک علیہ السلام ملے نے، اے جناب موت دا سنیاں تے پیغام آ گیا ہے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دیاں اکھاں چو آنسو نے، نال فرمایا نائلہ اللہ دیاں مرضیاں نے، گل سن لو، صبر تے حوصلہ ہی کرنا ہے۔
تے جناب اس اللہ دے نبی دے شہر نو اے دے امن نو خراب نہیں کرنا۔ حضرت عثمان رضی اللہ عنہ اینی کو گل کر کے نا رب دے قرآن دیاں تلاوتاں شروع کر دیندے نے، پڑھتے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم۔ قرآن پڑھنا شروع کر دیتا ہے۔ پیاس نے ستایا ہوئے گا، بھوک نے ستایا ہوئے گا، تے ادھروں خوشی بھی ہے کہ آمنہ دلال نل جا کے روزہ افطار کرنا ہے۔ حضرت عثمان تلاوت شروع کر دیندے نے الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ قرآن دے تلاوت کر دینے بے پڑھ دیاں ادھروں جناب پچھلی دیوار تو بلوائی ایک آیا دیوار پھیلان کے اندر داخل ہو جاندہ ہے، دوسرا بھی آیا، تیسرا بھی آیا، اور بھی آئے نے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جتے قرآن دی تلاوت پہ کر دے سن اوتھے آن کے کھڑے ہو جاندے نے۔ اے ٹائم عصر دے بعد دے تے مغرب دو پہلے دائے میرے پاک نبی دا صحابی دورہ دماد حضرت عثمان رضی اللہ تعالیٰ عنہ قرآن پڑھ دے جا رہے ہیں۔ اینا ظالمان نے ظلم دے انتہا کر دیتی ہے۔ ایک وار کی تے کن پڑی تے لگے ہے، دوسرا وار کر دینے، تیسرا وار کر دینے۔ سیدہ نائلہ رضی اللہ تعالیٰ عنہ دوڑ کے آئیاں نے۔ اینا سیدہ ماں جی نے سمجھے ہے اے جناب بیٹیاں بہناں تے ماواں دا حیات غیر بھی کر دینے، شاید کہ انہاں نو شرم آ جائے، شاید کہ حیا کر جان۔ میں اگے روکن دی کوشش کرنی ہے، شاید کہ رک جان، میرے عثمان تے ظلم نہ کرن، میرے عثمان نو شاید کہ شہید کرن تو بعد آ جان۔ ماں جی نے انج ہاتھوں اٹھایا، اس بلوائی ظالم نے انج جناب زور نلوار کی دے۔ ماں جی نے لادیاں چار انگلاں کٹ گئیاں تے جناب وار جا کے تلوار دا لگیا کن پٹی دے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ دے جسم اطہر چو خون دیاں تتیریاں نکلیاں، اے خون دے قطرے تے خون دے چھٹے حضرت عثمان دے خون جڑا جناب قرآن دے اور آگ تے پیرے ہے، قرآن تے ڈگ دا بیا۔ سونے میں تے گل کراں کسے دی شہادت دی گواہی میدان بدر دے گا، کسے دی شہادت دی گواہی میدان احد دے گا، کسے دی شہادت دی گواہی جناب کربلا دا میدان دے گا۔ اے پیارے عثمان تیری عظمت تو صدقے تیریاں شہادتاں دی گواہی خود رب دا قرآن دے گا، تیری شہادت دی گواہی خود رب دا قرآن دے گا۔ قرآن دے خون جناب خون دے قطرے قرآن دے اس لفظاں تے پیندے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ اے جناب قرآن دے اور آگ دے خون گردہ پہ آئے، ان گل مختصر کر دئیے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ 18 ذوالحجہ اے کوئی مہینہ آج 15 ذوالحجہ کل 16 پرسوں 17 تے 18 تاریخ نو 18 ذوالحجہ چاند دی حضرت عثمان نو اینا بلوائیاں شہید کر دیتا ہے۔ ان اینا نے بھی گل کر دیتی، آرڈر جاری کر دیتے نے اسی نہیں لاش نو چکن دے آنگے، اے دی لاش ایتھے ہی پئی رہ گئی۔ جناب رات گزر دیئے پئی تے امہات المؤمنین میرے پیغمبر دی ازواج مطہرات انج میدان اندر آئیاں تے گل کر دیاں نے، او مدینے دیو بلوائیو گل سن لو، اگر تسی حضرت عثمان دا جنازہ نہیں پڑھن دے ہوگے تے پھر اسی میدان اندر نکل آوانگیاں تے تواڈا مقابلہ کرانگیاں۔ اے ڈر گئے تے آندے
نے جناب اے تے کم خراب ہو جائے گا، مزید کم خراب ہو جائے گا، لہذا انہوں اجازت دے دیئے کہ رات نو جنازہ پڑھا لیا جائے، رات نو اٹھا کے دفنا لیا جائے۔ حضرت عثمان نو اٹھایا گیا اور سونے نال نبی دے چند صحابہ نے 17 یا 18 صحابی نے جنہ جنازہ پڑھے آئے۔ جنازہ پڑھان والے دو روایتاں، ایک حضرت جبیر بن مطعم دے بارے، دوسرا حضرت زبیر دے بارے رضی اللہ تعالی عنہما۔ انہاں دو صحابیاں چو ایک صحابی نے جنازہ پڑھایا، کندھے تے چار پائی چکی ہے، حضرت عثمان نو لے کے جا رہے نے۔ آج جناب کسے دا فوت ہوندہ ہے تے لوگ عطر سٹ دینے، ارکے گلاب سٹ دینے، پھلاں دیاں پتیاں سٹ دینے، ہائے عثمان او عثمان مظلوم میرا عثمان ہے۔ حضرت عثمان دی لاش تے بھی انہاں ظالماں نے چھتاں تے چڑھ کے پتھر مارنے شروع کر دیتے ہیں۔ آخرکار حضرت عثمان رضی اللہ تعالی عنہ جنت البقیع دے ایک مقام تے جناب دفن کر دیتا گیا ہے۔ اللہ اکبر۔ 18 ذوالحج دی ہے، حضرت عثمان نو بڑے بے دردی نال شہید کیتا گیا۔ انہاں ظالماں نے ظلم دی انتہا کیتی ہے، لیکن عرش والے رب نے انہاں نو مقام بڑا عطا فرمایا، انہاں نو شان بڑی عطا فرمائی ہے۔ میرا تصور ہے قرآن دی اس آیت مبارکہ نے حضرت عثمان دے بارے یہ اعلان کر دیتا ہے، فرمایا وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِن لَّا تَشْعُرُونَ۔ قرآن نے ایہو جے لوگاں دے بارے یہ اعلان فرمایا، لوگو جڑے اللہ دے رستے اندر شہید کر دیتے جان، انہاں نو تسی مردہ تصور نہیں کرنا، بلکہ او زندہ نے۔ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ، تو اڈوں کوئی حق نہیں کہ انہاں دی زندگی دے بارے بحث مباحثہ کرو۔ وہ اللہ دے ہاں زندہ نے، حیات نے، جس انداز نال بھی وہ رب نو پتہ ہے، سانو ذرہ برابر نہیں پتہ۔ کیوں؟ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ، انہاں دی زندگی دے بارے اسی شعور رکھ دے نہیں۔ اس واسطے دعا ہے جو سنے جو سنایا اللہ عمل دی توفیق نصیب فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ